اے بڑی مہربانی جورآباد والو، قدر کیتی نے۔ اے لفظاں دے خریدار لوگ نے۔ داد نسلیاں تے جیندا بخت۔ اسی ڈھٹھے ہوئے پوویں اپنے۔ ہاں۔ داد نسلیاں تے جیندا بخت آندے، نو رنگ بدلیندن جھابے۔ جنہاں پہلی واری شہرت ویکھی ہووے، اوہے ڈھیر کڈھیندن کھابے۔ نہ ساڈے کاݨ اے دوئیں شئیاں نویاں میثم، نہ بدلیوݨ دا سن ڈھب اے۔ اسی راٹھ ہیں کملیا ڈیرے دار ہاں، ساڈا شجرہ حسب نسب اے۔ کمال اے۔ سائیں، خوش فہمیاں ملک دے جھاکے لائے۔ ہاں۔ ہݨ پا آہدن اسی سیر آئے۔ حق سچ دا عجب معیار ہے میثم، کم ظرف آہدن اسی ڈھیر آئے۔ ہاں۔ کجھ شاپر جدݨ ہوا اچ اڈے۔ کجھ شاپر جدݨ ہوا اچ اڈے، آہدن اسی آپ ہنیر آئے۔ کل گدڑاں شیر دا جوٹھا کھادا اے، او اج آہدن اسی شیر آں۔ شکریہ حمزہ بھائی حماد صاحب، thank you جی۔ سردار ضرغام خان بلوچ صاحب، ریحان طارق صاحب، رانا کامران صاحب، بہت شکریہ، سلامت رہو۔ اچھے لفظ وصول کیتے نے۔ تہاڈے ذوق نوں، تہاڈے بلند مزاج نوں میرا سلوٹ ہے۔ ہاں ہاں ہاں، کجھ شاپر جدݨ، ہاں یا کھوکھرا، ہاں، الفاظ کے پردے میں ہم جن سے مخاطب ہیں، دوبارہ۔ وہ جان گئے ہوں گے کیوں نام لیا جائے۔ نال رلو نہیں جے۔ ہاں، سݨنا، کجھ عقل دا یار علاج کرایو، سد ویکھو اور کلے ویکھو۔ ہاں۔ میثم نوں پڑ شڑ بعد وچ دسو، پہلے اپݨی چلھ دے لے ویکھو۔ ہاں۔ قد کاٹھ ویکھو، اوقات ویکھو۔ قد کاٹھ ویکھو، اوقات ویکھو، وت اپݨے چن کھلرے ویکھو۔ گٹھ مٹھیے قد ساڈے نال مچیندن، انہاں کملیاں دے کملے ویکھو۔ ہاں، گٹھ مٹھیے۔ خوش فہمیاں ملک دے جھاکے لائے، ہݨ پا آہدن اسی سیر آئے۔ حق سچ دا عجب معیار ہے میثم، کم ظرف آہدن اسی ڈھیر آئے۔ تصور کھوکھر، محبتاں۔ حق سچ دا عجب معیار ہے میثم، کم ظرف آہدن اسی ڈھیر آئے۔ کجھ شاپر جدݨ ہوا اچ اڈے۔ ہاں، کجھ شاپر جدݨ ہوا اچ اڈے۔ آکھن اسی آپ ہنیر آئے۔ کل گدڑاں شیر دا جوٹھا کھادا اے، او اج آہدن اسی شیر آئے۔ کل گدڑاں شیر دا جوٹھا پوما خان کھادا اے۔ حد نہیں ہو گئی یار۔ پچھلے بھرا اگر مطمئن بیٹھے ہو تاں ہتھ آزاد ہوسن۔ ہاں، بݨدا اتنا تاں ہے نا جی۔ محسوس ہووے دریا دی کتھی تے مشاعرہ ہویا۔ تیرے ہاسیاں کاݨ میں گھاٹے کھادے۔ ہائے۔ آئی سݨو وت۔ ہائے کھوکھرا۔ پھس گئے ہو۔ آئی سݨو۔ ہائے، ہائے، ہائے۔ توں ساڈے بارے کے ڄاݨے؟ تیں بدلے مکھ نہیں ویکھے۔ کہ گاجاں حال کریندیاں ہن، اجاں سکے ہوئے رکھ نہیں ویکھے۔ ساڈے بارے میثم اس توں پچھ، ہاں، جیں زندگی چ سکھ نہیں ویکھے۔ تیں کملیا بس سن ہسدیاں ڈٹھا ہے، ساڈے حصے دے دکھ نہیں ویکھے۔ میرے سینے تے ہک واری ہتھاں دیاں تلیاں ٹیکے نے۔ میرے سینے تے ہک واری ہتھاں دیاں تلیاں۔ بیمار پیغام گھلیا، ونج ہمدرد لاپرواہ نوں سد لیا۔ با ضرغام۔ ہیں؟ ہاں۔ ہمدرد بڑی منت سماجت دے بعد جلے بوہے چ وڑیا نا، تو اس آکھیا، یار، تینوں کوئی نہیں پتا وا تیرے ساڈے سانگے مکے ہوئے نے۔ اس نے اس آکھیا، وا جی جی، میں سن لیا اے، میرے کوئی نہیں لگدے، پر اللہ واسطے ہولے بولو۔ او میرے بھرم دی گٹھڑی، ملک دے وچ آ دروہی دے انج نہ کھولو، میں تہاڈا نوکر بن کے خدمت کیتی۔ میثم دا ماضی تولو، میں ملک دی ہائے ہائے کھا وسنے، رل گئے نوں ہور نہ رولو۔ اس آکھیا، تیرے انجے روونے نہیں مکنے۔ اونوں میں آکھیا، بھئی میرے سینے تے ہک واری ہتھاں دیاں تلیاں ٹیکیں نا۔ او مکان منظر دے رہے رکھی۔ میرے سینے تے ہک واری ہتھاں دیاں تلیاں ٹیکیں نا، کیویں میری پئی نبھدی ہے ہجر دا سیک سیکیں نا۔ میں میثم نوں توں اتنا دس، شغل انج وی کریندے ہن، کلیجہ چیر سٹیا ہی، خدا دیا بندیا ویکھیں نا۔ ہائے ہائے، کلیجہ چیر سٹیا ہی، خدا دے بندیا ویکھیں نا۔ مہربانی جی، بہت شکریہ۔ ملک مظہر عباس کھوکھر صاحب۔ بابے رحمان صاحب دا حکم ہے سائیں۔ بھائی ہے قسمت ساڈیاں عادتاں نوں، جس بشر وگاڑ کے سٹ گھتیا، اسے ویندی واری سانگیاں دا مڈھ ورقہ ہی پاڑ کے سٹ گھتیا۔ ہن ڈر لگدا ہے ہمدرداں توں۔ ہن ڈر لگدا ہے۔ ہن ڈر لگدا ہے ہمدرداں توں، انہاں میثم ساڑ کے سٹ گھتیا۔ بندے آہدن دشمنی بھیڑی شے، سن پیار اجاڑ کے۔ ہائے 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 ہائے۔ پروفیسر صاحب، بندے آہدن دشمنی بھیڑی اے، سن پیار اجاڑ کے۔ ایہہ سننیاں پوندیاں نیں، میثم کھوکھر سائیں، اساں پیار نوں فقط پاکیزگی جاتا ہے۔ اپنے ہر ہک لفظ دا جوابدار ہاں بروز محشر تائیں۔ میں کسے دی سوچ دا جوابدار نہیں، میں اپنے لفظاں دا جوابدار ہاں کہ میں کے لکھدا اور میں کے آہنا، اور میرا رب بہتر جاندا میں کے آہنا۔ سائیں، اساں پیار نوں فقط پاکیزگی جاتا ہے، سقراط دے وانگ خیال ہاسے۔ اساں صاحبہ مرزا نوں منیا ہی نہیں، فرہاد دے بالکل نال ہاسے۔ بندے بھاویں میثم جو پئے آکھن۔ ہاں، بندے۔ بندے بھاویں میثم جو پئے آکھن، اسی مجنوں دے بھائیوال ہاسے، اسی اپنے دور دے رانجھے آئے، اسی سوہنی دے بھائیوال ہاسے۔ ہتھ وت منایا یار۔ ہن دسو بھائی، ملک حبیب کھوکھر صاحب، عبداللہ دے ماموں جان۔ سائیں، شعر ہے، پیغام ہے۔ فاروق مجاز صاحب، جاوید راز صاحب دے شاگرد نیں۔ شاعر نوں شاعر حوصلہ افزائی کرے، انعام کرے تے کوئی بڑا اعزاز ہوندا ہے۔ جیون دے جرم دی قید اچ ہاں، ساہ مکے تاں ختم سزائیں ہوسن۔ ضرغام خان۔ ایہہ میرے وسبے دے شعر ہے کہ جیڑھلے انسان جیندا ہوندا نا تاں اوہنوں سزا دتی ویندی۔ جیلے مر ویندا تاں اس لے میت دے وین ہوندے نیں۔ توجہ کریسو، جیون دے جرم دی قید اچ ہاں، ساہ مکے تاں ختم سزائیں ہوسن، ساڈے مرن تے لگدے راضی ہوسن، ساڈی میت تے لمیاں باہیں ہوسن۔ ہائے، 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 ہائے۔ ہائے میثم دے کئی وین ہوسن، کئی ہائیں ہوسن، کئی ڈھائیں ہوسن، ساڈے کل تے لگدے رل کے باہسن، ساڈی بخشش کان دعا۔ جیلے بندہ مر ویندا، اس لے نگو ساویں کل تے سارے اکٹھے ہو ویندے۔ ساری زندگی جیندا رہندا تے تلیندا رہندا۔ ایہہ میرے وسبے دا شعر ہے، دوآ شعر وی میں اپنے وسبے دا سنیندا پیاں۔ میں کوئی باہروں نہ لیا کے لکھدا۔ جنہاں نوں ماں پیو اوکھیاں پالیا ہا، انہاں نوں جداں کئی ہور پسند ہو گئے، وت اتے حکم عدولی دھکے دھوڑے دے جی جی دے پابند ہو گئے۔ ہک کولی چ رل کے کھاون آلے، توجہ سائیں، فون بند کرو۔ ہک کولی چ رل کے کھاون آلے، لڑے انج میثم کئی گند ہو گئے۔ وے ہکی گھر نوں ترے دروازے لگے تے او وی ماں پیو واسطے بند ہو گئے۔ ہائے، ہائے، ہائے۔ سائیں، ایہہ وسبا سارا۔ ہکے گھر نوں ترے دروازے لگے تے او وی ماں پیو واسطے بند ہو گئے۔ جہانگیر سانول صاحب۔ میں آکھیا شاعری محض تفریح دا ناں نہیں۔ جہانگیر سانول صاحب او شاعر ہن، میثم کھوکھر نوں ملن دنیا آندی تے میثم کھوکھر، آؤ جی ذاکر صاحب آ گئے ہو، بلاؤ نے، نہیں تاں میں صدا لینا ہائی۔ جہانگیر سانول صاحب او شاعر ہن، سن دنیا ملن آندی، میں خود ڈھونڈ کے ملن گیا۔ شاعراں دے مزاج دے سنن دا شاعر ہے، جس دا ناں جہانگیر سانول ہے۔ خدا اچھا، ڈول لینے یار، خیر تے نہیں، اج تے گھر وچ کھلے آں، اج کیہڑی ٹینشن؟ چار راتی دا مسلسل جگراتا۔ اللہ دی ذات گواہ ہے، چار راتی دا جگراتا تے جاگدے پئے آں۔ تہاڈیاں محبتاں، کوشش صرف ایہو ہے کہ ایک اچھا پروگرام ترتیب دیویے تاکہ نزدیک آلیاں نوں تھوڑی جہی نا ایک محبت دی فضا برقرار ہووے۔ تمام آون آلیاں دا وت ایک واری شکریہ ادا۔